صرف 2 منٹ تبرکن اس نو پرچائیے جڑی بڑی دوروں آئی ہوئی ہے. یاد رکھو جب کسی ماں کا لال مر جائے دنیا غم بانٹنے کو جاتی ہے. جب کسی ماں کا لال مر جائے دنیا غم بانٹنے کو جاتی ہے. ہائے کتنی غریب ہے زہرا پرسہ لینے بھی چل کے آتی. خدا پاک دی قسم ہے مدائن دی وصدیق ضعیفہ عورتیں بڑھڑی عورتیں محرم کرویں دیئے ایک نوکرانی ہے جڑی انتظام کر دی. 2 دن محرم دے چند نکلن تو پہلے اتفاق دی گل نوکرانی مر گئی. اے ضعیفہ بڑی پریشان ہوئی کیا کرساں ہن میں تلاش کیتی نوکرانی نہیں ملی. کچھ زمانہ ہو جائے چاندی آئی کوئی مومنہ ہوئے بڑی دکھ ہویا. سویرے محرم دے پہلی ہو گئی ساری رات روندی رہی. اچھا چلو نہیں کرا سکی محرم اس سال نوکرانی مل جاتی محرم کرا رہے ساں. فجر دی نماز کے بعد دروازے تے دستک ہوئی. بمشکل تمام اٹھی دروازہ کھولیا ایک سیاہ پوش بی بی سلام کیتا. آؤ بی بی بسم اللہ آؤ. اندر لے آئی بیٹھو بہ گئی. اس بی بی پوچھا مائی تساں محرم کران دے آؤ. اس مائی آکھیا بی بی میری نوکرانی میں تب بڑھڑیاں ضعیفاں پیسے میرے کو ہیں لیکن میں کام کار نہیں کر سکتی. میری جوان نوکرانی آئی وہ پرسوں مار گئی ہے کوئی نوکرانی نہیں مل سکی میرے مطلب دی اس دفعہ محرم نہ ہو سی. اس بی بی پوچھا مائی وہ تاری نوکرانی کیا کر دی ہے؟ اس آکھیا بی بی فرش بنا دی آئی تبرک پکان دی آئی. اس بی بی آکھیا جائے یہ کام میں کر دے پھر محرم کرا لے سے. آکھیا ہاں مائی پھر تو کرا لے سا. یہ اٹھیے اس بی بی فرش بنایا تبرک پکایا مجلس ہوئی بڑی رقت ہوئی. ختم ہو گئی مجلس. کل پھر پرسوں پھر 10 دن بی بی انتظام کر دی رہی تبرک پکان دی رہی فرش بنان دی رہی. 11 دا دن چڑھیا یہ بی بی آئی اس مائی دے کول کہ بی بی تہاڈا کام ہو گیا ہن مینوں اجازت ہے. یہ ضعیفہ روਣ لگ پئی کہ بی بی اللہ دے واسطے مینوں معاف کر دے میں اپنے امام حسین دے غم وچ ایڈی رجھی ہوئی ہوں تینوں میں پوچھ ہی نہیں سکی تو کون ہے. اللہ دے واسطے ہی ویندی پئی ہے میں کو اپنا تعارف تھا کروا تو کون ہے. اے بی بی رو کیا کیا بی بی جیڑے مظلوم دا محرم کرائے اس سے غریب دی ماں. ہاں جیندے رہو انشاءاللہ دھیاں دے پردے سلامت رہنے. ایک وین صرف میں پڑھنا آیا شام دے ویلے شام دے وچ وہ جڑا قافلہ آلے آبادا جتھی بھیڑ بازاری لوکاں دی سا مک گیا ان دی. سوا لاکھ بدماش دے مجمع وچ آیا سین کو ہوش ردادا منگی چادر ویر دے قاتلاں تو دے واسطہ مازہ